السلام علیکم مارکا، کے حال ہے؟ امید ہے خیر خیریت ہوسی۔ اج دی جیہڑی ساڈی ویڈیو، اس دا عنوان ہے ٹائم ٹائم دی راگنی۔ اس توں پہلے میں تساں کجھ گپاں سنیساں، آخر تے تساں اس ٹائم ٹائم دی راگنی دی وجہ وی دسیساں بھئی ایہہ میں کیوں مجبور کیتا، کس واقعے، جس دی وجہ توں اج دی ایہہ میں ویڈیو بنائی۔ اساڈے کول ہک واری 98 دے وچ میاں شہباز شریف صاحب وزیر اعلیٰ ہے، تے غالباً ایہہ انہاں دی پہلی وار دی وزیر اعلیٰ ہونے دا واقعہ۔ ایہہ قصور ہک بڑ صفائی مہم تے گئے۔ تے میدانی علاقے دے لوک تاں جاننے ہن بھئی بڑ صفائی کے ہونی ہے، پہاڑی علاقے دے لوکاں ذرا اس دے متعلق نہ پتہ ہوسی شاید۔ او جیہڑے کھالے ہونے نا، نالے، جنہاں دے ذریعے پانی ویندا زمیناں دے وچ، اگوں سیراب تھینیاں، اساں او جیہڑیاں نہراں شہراں ہونیاں ہن، انہاں دی کٹائی ہونی ہے سالے بعد، تے او جیہڑی مٹی شٹی انہاں دے وچ پانی دی وجہ توں جمع تھی ویندی، اساں کڈھینے تے او صاف شاف کرینے تے وت اس توں بعد وت پانی چالو تھی ویندا۔ او ہک ٹیکنیکلی ضرورت ہونی ہے محکمہ زراعت دی، نظام آبپاشی درست رکھنے واسطے۔ شہباز شریف صاحب وت انہاں ہونی ہے بھئی ہور وی او خیر کم کرنے دے تاں ہن بہت ترکڑے۔ ہن اج حالات مختلف ہن وزیر اعظم بننے توں بعد۔ جس ویلے تائیں وزیر اعلیٰ ہے، اس ویلے تائیں بڑے ترکڑے ہونے۔ تے او ہک ہی سکول دے دورے تے گئے، اتھے پنجویں جماعتاں دے وچ آئے کوئی 17 جاتک، تے انہاں انجے جاتکاں کولوں سوال کرنے شروع کر دتے۔ کہیں جاتکے کہیں سوال دا کوئی جواب نہ دتا۔ ایہہ گل تاں نہیں ہونی بھئی انہاں بالکل ہی جواب آنے نہ ہوسن، او اتنا وڈا بندہ ویکھ کے تے جاتک کنفیوز تھی گئے ہوسن شاید۔ قائد اعظم دا ناں انہاں پچھیا، او وی جاتکاں کوئی نہ دسیا۔ بانی پاکستان دا ناں کے ہے، او کوئی نہ جاتک دس سکے۔ اور انہاں پاکستان دے دارالخلافے دا کوئی نہ، او وی انہاں کوئی نہ دسیا۔ آخر تے شہباز شریف صاحب پچھیا، بھائی نواز شریف کون ہے؟ تے ہک جاتک کرے نا، جانے جی بابر شریف دا بھرا۔ تے ہک واری اساڈے بڑے سادگی پسند وزیر اعظم نگران جناب معراج خالد صاحب، انہاں دا اسی خیر آپ وی ویکھیا، اس ویلے اسی کالج وچ پڑھنے آں۔ تے انہاں سادگی دا بڑا کوشش کیتی، قوم اپناونے دی ترغیب وی دتی۔ تے پروٹوکول شوٹوکول او کوئی نہ گھنے، تے عام بساں شساں چ وی سفر کرنے دے انہاں دیاں فوٹوآں شوٹوآں اساں ویکھیاں۔ تے ہک واری ہن کدائیں مال روڈ تے لگے ویندے تے اگوں ٹریفک بند ہئی۔ ادھا گھنٹہ شودا انتظار کیتا تے وت تنگ پے کے کہیں اتھاں کدائیں سپاہی شپاہی کول کہیں کوں پچھے نے، بھائی یار، ایہہ ٹریفک کیوں بند ہے؟ تے اس آکھیا جی، گورنر لنگھنا اتھوں تے روٹ لگا ہویا۔ ملک صاحب گورنر نال اسے ویلے رابطہ کیتا، خواجہ رحیم غالباً گورنر ہے۔ بھائی یار، تیڈے روٹ اچ میں پھسا کھڑوتا۔ تے گورنر ہسیا تے اس آکھیا، بھائی ایہہ تاں ہن مجبوری ہے، میں تاں ہن گھنٹے بعد لنگھنا، گھنٹہ تاں وت تساں انتظار ہی کرنا پوسی۔ او وت ظاہر ہے گھنٹہ اتھاں ہی کھڑوتے رہے رش دے وچ ہی۔ تے جس ویلے گورنر لنگھ رہیا تے تاں انہاں وی شودیاں موقع ملیا۔ ایہہ واقعہ جیہڑا دوآ، پہلے والا تاں بس ایہہ جوک دے طور تے تساں سنایا۔ تے دوئی والا واقعہ جیہڑا نا، ایہہ اساڈی قومی نفسیات دی وی عکاسی کرے نا۔ بڑی عجیب عجیب اساڈی قوم ہے۔ تے جیہڑے بندے اساں کہیں سدھے راہ تے لاونے دی کوشش کرینے، اساں انہیں ایڈے چنگے وی خیر نہیں لگنے۔ او ملک معراج خالد صاحب توں پہلے جونیجو صاحب بڑی کوشش کیتی، بیوروکریسیاں، افسر شاہیاں، سارے لوکاں انہاں اپنے فریم وچ آننے واسطے بڑی تگ و دو کیتی، پر او شودے وی کامیاب نہ تھی سکے۔ ہن آنے اس واقعے دا ہی، جس ماں ایہہ ویڈیو بناونے تے مجبور کیتا۔ آیا ماں بہت پرانا واقعہ یاد ہے، یعنی ایہہ کوئی ہن تازہ خیال نہیں، پر ایہہ بس انج بیٹھے بیٹھے خیال آیا۔ بھئی، بے نظیر بھٹو جس ویلے وزیر اعظم ہئیاں اور دوآ واری انہاں بنایا جی فاروق لغاری صاحب، انہاں بنایا پریزیڈنٹ۔ فاروق لغاریاں اسی آپ ویکھیا بے نظیر بھٹو دیاں پجارو تے لڑکنا۔ تے وت بعد وچ خیر نواز جب انجے ہار گیا، تے جس ویلے او صدر بن گیا تاں بے نظیر اساں کئی ویلے مسٹر پریزیڈنٹ آکھنی ہئی، وت اساں مسٹر لغاری بھی آکھنی ہئی۔ وت آخر تے آن کے انہاں دے تعلقات چنگے بھلے خراب بھی تھی گئے۔ تے اس ویلے محترمہ بے نظیر بڑی کوشش کیتی بھئی اے ٹھیک تھی ونجن۔ اس توں پہلے تاں صورتحال اے ہئی بھئی جیہڑے ویلے چاہون نا، اسے ویلے وزیر اعظم ہاؤس سد گھدا صدراں، جتھے مرضی بلا گھدا۔ پر جس ویلے تعلقات خراب تھئے تے لغاری بھی اپنا آپ وکھاونا شروع کر دتا، جیہڑا اس دے اختیارات ہے 58(2)(b) آلے، انہاں ہی کولے وڈا خطرہ ہے۔ ظاہر ہے اس ویلے صدر پاکستان دے کولے سب توں وڈا اختیار ہونا ہے اسمبلیاں تروڑنے آلا، تے وزیر اعظم شودا مجبور طرح نہیں آیا انہاں دے ہتھ۔ جس ویلے تیور بدل گئے فاروق لغاری دے، تے اس ویلے بے نظیر بھٹو وت آپ ونج کے تے ملاقاتاں شلاقاتاں کرینی پریزیڈنٹ ہاؤس وچ۔ تے ہک واری محترمہ بے نظیر گئی تے اس ویلے او بجائے مسٹر پریزیڈنٹ یا کوئی سدنے دے نا، او فاروق بھائی سدینی ہئی۔ لغاری ہک ادھ واری اساں آکھیا بھائی اے ملاقات جیہڑی ہے، اے پریزیڈنٹ تے وزیر اعظم دے درمیان تھینی پئی ہے، بھینو بھراؤ دی نہیں پئی تھینی۔ پر اے تنبیہ کرنے دے باوجود بھی غرض مند دیوانہ ہونا، بے نظیر او اپنی جیہڑی ٹون ہے اسے دے تحت ہی مخاطب رہی، فاروق بھائی اس مخاطب کیتا۔ تے اخیر او پریزیڈنٹ لغاری اپنی جنیاں آکھنا بھائی اے تیڈی ننان آئی ہے، توں اس نال ذرا گپ شپ مار تے ماں کوئی سرکاری کم ہے، اس واسطے میں تاں لگا وینا۔ بس اتھوں اٹھی کے تے لگا گیا۔ تے اے واقعہ ماں یاد آیا تے ماں خیال آیا بھئی واقعی اے دنیا ٹائم ٹائم دی راگنی ہے۔ جس ویلے بدل وینا نا ٹائم، جس ویلے بدل وینا، اس ویلے بندے بدلنے، دل نہیں لینے۔ تے اساں ایہہ ویکھن، بڑے بندے ویکھن، جس ویلے انہاں غرض ہونی ہے، اس ویلے ہن تلیوں دھو بھی پینن، جس ویلے غرض مک ویندی ہے، تے وت ہن محرم ہی نہیں بننے۔ خوش رہو۔